يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعياً إلى الله بإذنه وسراجاً منيراً. صدق الله العظيم. سامعین محترم، حضرات، جس مقام عالی شان نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے، دعا فرماؤ اللہ مینو گنہگار نو اس دے حوالے دے نال حق اور سچ سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ میرے سمیت تانوں سب نانوں اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. حضرات، بڑی محبت دے نال، بڑے پیار دے نال سماعت فرماؤ. ماہ ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے. اس مہینے اندر آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد رسول اللہ گج وج کے سارے محبت نال پیار نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا مہینہ، اور کئیاں لکھی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ربیع الاول نو اس دنیا کائنات تے تشریف لے کے آئے. بعض نے رمضان المبارک دا کیا ہے. بہرحال میں انشاءاللہ پیارے پیغمبر علیہ السلام دا بچپن بیان کراں گا. میرے پیغمبر علیہ السلام دا بچپن بھی آلہ، نبی پاک علیہ السلام دا چلنا بھی آلہ، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا بیٹھنا بھی آلہ. کڑیاں والے، میرے پیغمبر علیہ السلام دا مقام کی ہے؟ نبی پاک دا شان کی ہے؟ لو رب دا قرآن سماعت فرمایا جے. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، کہہ دیو سبحان اللہ. اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اللہ فرماتے نے میرے محبوب جی، اساں نے توانو شاہد بنایا، مبشر بنایا. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. میرے محبوب جی، اساں نے توانو شاہد بنایا، مبشر بنایا، خوشخبریاں دین والا بنایا، ونذیرا اساں ڈراؤن والا بنایا. اللہ فرماتے ہیں وداعیاً الی اللہ باذنہ وسراجاً منیرا. سراج منیر بنایا، میں صدقے تے قربان جاواں. میرے پیغمبر اج دنیا کائنات تے تشریف لے کے نہیں آئے، نبی پاک دے آن تو پہلے دورہ جاہلیت دے اندر لوگ انہاں بیٹیاں نوں
زندہ دفن کر دیا کر دے، لوگ اینا بیٹیاں نو زندہ مار دیا کر دے۔ میرے پیغمبر علیہ السلام نے آن کے دسے ہے نبی پاک دے آن تو پہلے نہ بیٹی دی عزت محفوظ ہے، نہ جناب ماں دی عزت محفوظ ہے، نہ بہن دی عزت محفوظ ہے۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اے کھڑیاں والے میرے محبوب آئے، اے دنیا تے آئے، اللہ نے مقام دیتا، اور جناب جی اے جناب میرے پیغمبر آئے، نبی پاک نے بیٹی دا مقام دسی ہے، بہن دا مقام دسی ہے۔ میرے پیغمبر دے آ جان تو پہلے لوگ بھول چکے سن، رب نو بھول چکے سن، نبی پاک نے آ کے دسی ہے میں قربان جاواں، اپنی محبت دا اظہار کردا جاواں۔ لالا سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے۔ چومن چومن کڑیاں والیو، چومن جبرے لقدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی، تیرا آونا تیرا آونا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ میرے پیغمبر جے دنیا تے نہیں آئے، ماں جی سجدہ آمین، میرے پیغمبر علی سلام دی ماں جان سردار عبداللہ، میرے پیغمبر علی سلام دے واسطے محترم دنیا کائنات نو چھڈ کے تے پہلے چلے گئے نا، تے جناب جی سردار مطلب میرے پیغمبر علی سلام دا دادا جان آئے، آن کے آندے نے نی آمینا گل تے سننا، میں بندیاں وچ بیٹھن والا واں، آمینا میری گل تے سن لے، میں پرے بجیت اندر بیٹھن والا واں، میرا بیٹا عبداللہ وفات پا گیا ہے، مینوں لوگاں نے کیا ہے کہ آمینا خوشبواں لا کے تے چل دیے، لوگاں نے مینوں دسیا ہے آمینا خوشبواں لگاندی ہے، تے ماں جی آمینا آندیاں نے، ماں جی آمینا دیاں نے، سردار جی نہیں نہیں ایویں گل نہیں، ماں جی آندیاں نے سردار عبدالمطلب نو آندیاں نے، سردار جی اے جڑا میرا پیٹ دے اندر بچا اندی وجہ کر کے اللہ نے خوشبواں چلا دتیاں نے، اس بچے دی وجہ کر کے خوشبواں۔ اور ماں جی سیدہ آمینا بیان کر دیاں نے، میرا بیٹا میرے پیٹ دے اندر، اور میں جناب جی مکہ پاک، میں جناب مکہ پاک دیاں گلیاں اندر میں چلیا کر دی، ماں جی آندیاں نے میریاں سہیلیاں نال نے، اساں پانی بھرن واسطے گئیاں چلیاں، ماں جی آندیاں نے پانی لیا انج پانی لے رہیاں، ماں جی فرماندیاں نے پانی لیندیاں لیندیاں اسی چل پئے، ماں جی بیان کردیاں نے جناب نوکدار پتھر اے جناب مینوں وجہ نہ نوکدار پتھر وجائے، میرے پیڑ دے اندر جڑا بیٹا ہے دی وجہ کر کے اللہ پاک نے، اس بچے دی وجہ کر کے اللہ پاک نے اس پتھر نو وی گلاب دا پھول بنا چھڈیا ہے۔ او میرے پیغمبر پیڑ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام، میرے پیغمبر کنا مقام نبی پاک علیہ السلام دا، آو لوگو توجہ فرمایا جے، ادھر میرے پیغمبر دنیا کائنات تے تشریف لے کے آ گئے، نبی پاک علیہ الصلوۃ
الصلوۃ والسلام دی ماں سیدہ آمینہ میرے پیغمبر علیہ السلام دی ماں سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ ماں جی ادرو جناب جی میرے پیغمبر علیہ السلام دی ماں نے اپنے بچے نو اٹھایا سردار عبد المطلب نو میرے پیغمبر علیہ السلام دے دادا جان نے انج نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اٹھایا کعبۃ اللہ وچ لے کے چلے گئے نے انج جناب جی رب کولو دعاواں پے کردے نے رب کولو دعاواں پے کردے نے تے سردار عبد المطلب میرے پیغمبر نو اٹھایا تے ادھروں نا انہاں دا جناب میرے پیغمبر دا باپ تے پہلے وفات پا گیا ہے ادھروں جناب سات دن ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ادھروں جناب نانکیاں دی سردار صاحب نے دعوت کیتی ہے میرے پیغمبر دا باپ تے ہے کوئی نہیں جناب سردار عبد المطلب نے دعوت کر دیتی ہے نا ہن دعوت تے جناب جی سارے آ گئے نے چاچے بھی آ گئے مامے بھی آ گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے رشتہ دار آ گئے جناب قریش دے بڑے بڑے سردار آ گئے آن کے کہندے نے سردار صاحب اے تے دسونا بچے دا نام کی رکھے ہے میرے تیرے پیرو مرشد جناب محمد گج کے کہو صلی اللہ علیہ وسلم ذرا بہار پیدا ہو جائے نبی پاک دا نام آیا جناب محمد صلی اللہ علیہ وسلم اچھا ایندا نام محمد ہے ایندا نام محمد رکھیا ہے جناب جی میرے پیغمبر دے آن تو پہلے کسے دا نام محمد نہیں سی نا اینا قریش والے آکھیا آمد نے عبد المطلب دا نام عبد المناف رکھ عبد العزا رکھ ایندا نام تو کی رکھ چھڈیا ہے سردار دن نہیں نہیں ایندا نام میں رکھیا محمد صلی اللہ علیہ وسلم جی آمینہ نبی پاک علیہ السلام دی ماں بیان کر دیاں نے میرا بچہ میرے پیٹ دی اندر اور مینو آسمان تو جناب مینو خواب آ جاندا نہیں آمینہ جیڑا بچہ تیرے پیٹ اندر ایندا نام محمد رکھیں ایندا نام محمد رکھیں بڑی توجہ نہ میں قربان جاواں کہ سب نام نام پیارے لگدے نے تے سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے اندر ہے چرچایا محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا اے وار کے تن دیاں لیراں دے اے وار کے تن دیاں لیراں دے کیتا خوب اکترام محمد دا سب نام پیار لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ادھروں جناب سات دن دا ہو گیا ہے ادھروں جناب جی بنو صاحب دے اندروں دائیاں چل پئیاں مکہ پاک اندر آئیاں اینا جناب جی مکہ پاک اندر آ گئیاں اینا جناب مختلف بچے اٹھائے چودھریاں تے سرداراں دے بچے لے کے آ گئیاں اینا جناب بنو ساتھیاں دائیاں پتہ چل گیا ہے عبد المطلب دا پوتا بھی ہے ادھروں جناب دائیاں آمدیاں نے تے ویندیاں نے اینا میرے پیغمبر دا مکھ تے تکیا کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام نو تے ویکھیا کوئی نہیں اینا جناب نبی پاک علیہ السلام نو تکیا تے نہیں اے عورتاں آمدیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اینا ویکھیا نہیں آمدیاں نے دسو دسو اے نبی پاک علیہ السلام دے بارے پوچھدیاں نے ایندا باپ ہے کوئی نہیں ایندا باپ کوئی نہیں ہے وے اینا عورتاں نے جناب چھڑ کے تے چلیاں گئیاں آمدیاں نے تے چلیاں جاندیاں نے آمدیاں نے یتیم ایندے سر تے ایندا باپ کوئی نہیں ایندا باپ ایندے سر تے کوئی نہیں ایندا کسے نے سانوں پیسہ تیلا کی دینا ہے
اے جناب چھڑ کے تے چلیاں گئیاں، چھڑ کے تے نبی پاک علیہ السلام نو چھڑ کے چلیاں گئیاں۔ ماں جی جناب جی حلیمہ سعدیہ اینا جناب جی ماں جی انج کار دی اندر آئے نبی پاک علیہ السلام دے کار اندر، ماں جی نے انج مکھڑا تکیا نبی پاک علیہ السلام دا چہرہ ویکھیا، تے پھر نا جنہ نبی پاک دا چہرہ ویکھیا ہے کڑیاں والے او ویندا ہی رہ گئے۔ اللہ فرماندے نے وزوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا۔ میرے پیغمبر علیہ السلام دا چہرہ اے دنیا جہان دیو لوگو اے اپنے خامد حارث نال آندیاں نے، حارث مشورہ کردی پئی آندی اے حارث نو آندیاں نے، وے حارث گل سن لے میں دائیاں میں تے دائیاں، میں بادشاہاں دے بیٹے وی ویکھے نے، میں امیراں دے بیٹے وی ویکھے نے، میں غریباں دے بیٹے وی ویکھے نے، میں امیراں دے بیٹے وی ویکھے نے۔ حارث اہم جدا بیٹا میں اج تک وی ویکھیا میں نہیں ویکھیا، انج تک اج تک میں انج دا بیٹا نہیں ویکھیا، انج دا میں اج تک میں منڈا نہیں ویکھیا، میں انج دا چہرہ نہیں تکیا۔ اور روایت صحیح البخاری دی ماں جی عائشہ صدیقہ تاخرہ متاخرہ بیان کردیاں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دنیا والےو اللہ پاک نے ایک پاسے جناب جی جناب یوسف علیہ السلام نو چہرہ دیتا جنہ اللہ پاک نے انہاں نو حسن دیتا، ادا حسن انہاں نو دیتا، ادا پوری کائنات اندر تقسیم کر دیتا ہے۔ کھڑیاں والےو اے تے جناب یوسف علیہ السلام نے پر صدقے جاواں میرے نبی دا چہرہ کنا سونا ہوئے گا، میرے کملی والے دا چہرہ کڈا سونا ہوئے گا، کڈا چہرہ میرے پیغمبر دا خوبصورت ہوئے گا۔ آؤ لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ماں جی جناب ادرو حلیمہ سعدیہ نے انج بچے نو اٹھایا، انج جناب جی ماں جی سیدہ آمین آندیاں میرا بچہ یتیم تے ہے وے، اندا باپ تے ہے کوئی نہیں لیکن تانوں پیسے سب کچھ دیواں گے، اینا بچہ اٹھایا لے لیا تے اک جناب سفید رنگ دی گدی اے اون دے تے نا جناب لے لیا نا، اور جناب جی اینا کول اک بیٹا اور وی اے نا، اور جناب جی چلدیاں چلدیاں اینا جناب میرے پیغمبر علیہ السلام نو اٹھایا، اور نہ انہاں دے کول میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لے کے جا رہیاں نے، انہاں دے کول اک جناب اونٹنی وی اے نا، مری جی اونٹنی اے سکی جی اونٹنی دی چھاتی اندر دودھ وی آندا کوئی نہیں، تے میرے پیغمبر جدوں گدی تے سوار ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام، اے جیڑیاں عورتاں جناب جی پہلے اے جیڑیاں عورتاں نبی پاک علیہ الصلوۃ والسلام توں مکہ پاک اندر اے کٹھیاں عورتاں آئیاں حلیمہ سعدیہ دے نال آن والیاں، اے جناب پہلے چلیاں گئیاں اے چلدیاں پیاں راستے اندر، اور ماں جی حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا اندروں نبی پاک علیہ السلام نو لے کے تے جا رہیاں نے، نبی پاک علیہ السلام نو لے کے تے جا رہیاں نے۔ اج جناب جی تیز سواری ہو گئی ہے، سواری تیز ہو گئی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو لجاندیاں پیاں نے، اور نا اینا لوکاں اینا ویکھیا اینا دائیاں ویکھیا نہیں ویکھو نا، اے لگدا تے لگدی تے او حلیمہ سعدیہ پئی ایندے کول مری جی سواری سی، اور غریب بڑی جی اے کیویں اگے لنگ سکدی اے، کیویں لنگ سکدی اے، اینا ویکھیا ماں جی حلیمہ سعدیہ اپنے گھر وچ پہنچ گئیاں، اپنے گھر وچ پہنچیاں نبی پاک گھر وچ آئے، اللہ پاک نے اس اونٹنی نو وی دودھ دودھ کر دتا ہے، اور جناب جی سواری وی تیز ہو گئی، گھر دی اندر آیا تے ویکھیا خوش حالی ہر چیز اللہ پاک نے وادو کر دیتی ہے، تے عورتاں دیاں نے آندیاں نے گل کیے حلیمہ تے دنوں دن اللہ پاک نے دن بدل دیتے نے، بولو دن بدلن والا کون ہے، اللہ دن بدلن والا میرا اللہ میرا سونا اللہ، حلیمہ دے تے اللہ پاک نے دن بدل چھڑے نے، نہ نہ ایویں شکوے نہ کریا کر، اللہ پاک دے شکوے نہ کریا کر، میرا رب جناب جی دن بدل دیندا ہے۔ ماں جی
شریف حلیمہ سعدیہ سلام اللہ علیہا ماں جی نے حیدر جناب کر دی اندر اللہ پاک نے رونقاں بحال کر دیتیاں نے تے عورتاں کی آندیاں نے آندیاں نے جناب ویکھ کے تے آئیے کی گل اے جناب ماں حلیمہ سعدیہ دے گھر اندر آئیاں نے تے کی آندیاں نے آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آپس اندر گلاں کردیاں نے گلاں کردیاں نے تے کی آندیاں نے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے سنیے ہس دے تے چن چڑھ جاندا اے سنیے ہس دے تے چن چڑھ جاندا اے سنیے ہس دے تے دن چڑھ جاندا اے انگلی غلابے سونا چن ٹٹ جاندا اے انگلی غلابے سونا چن ٹٹ جاندا اے ایسا باکمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے میرے پیغمبر علی صلوات و سلام نو اینا دائیاں نے جناب میرے پیغمبر نو ویکھیا اور جنہ میرے پیغمبر نو ویکھیا تے ویندے رہ گئے میرے پیغمبر نو جنہ تکیا تے تک دے رہ گئے جنہ نبی پاک علی سلام نو ویکھیا تے ویندے رہ گئے اے میرے پیغمبر علی سلام دا بچپن وی آلہ میرے پیغمبر علی صلوات و سلام دی جوانی وی آلہ میرے پیغمبر علی صلوات و سلام دا شان سب نالو آلہ مقام سب نالو آلہ اور نہ کوئی میرے پیغمبر دا ثانی ہے نہ کوئی میرے نبی علی سلام دے نام ورگا کسے دا نام ہی کوئی نہیں آؤ اللہ دا قرآن آندا ہے میرے پیغمبر دا نام اللہ پاک دا قرآن آندا ہے فرمایا محمد رسول اللہ میرے پیغمبر دا نام محمد رسول اللہ میرے پیغمبر علی صلوات و سلام دا نام اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر علی سلام دا نام وما محمد اللہ رسول میرے پیغمبر علی سلام دا نام نبی پاک دا مقام سب نال اونچا ہے مقام سب نال اونچا ہے شان سب نال اونچا ہے آؤ لوگو میرے پیغمبر علی صلوات و سلام نے اپنی زندگی نبی پاک تھوڑا جا میرے آقا علی صلوات و سلام جوان ہوئے میرے پیغمبر علی صلوات و سلام نا اپنے نال بھی پیار کر دے بغانے نال بھی پیار کر دے اند دا کردار ہونا چاہیے اپنے نال بھی محبت کریا کر بغانے نال بھی پیار کریا کر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 40 سالاں دی زندگی گزار لئی نبی پاک علیہ السلام نے 40 سالاں تو بعد آپ فرماندے نے مکے والیو ادھروں کٹھیاں کر کے میرے پیغمبر نے کوہ صفا تے کھلو گے آپ فرماندے نے مکے والیو آؤ نا میں تواڈے کول ایک پیغام لینا جانا وا مکے والیو دسو نا مینوں محمد صلی اللہ علیہ وسلم نو کیندا پایا اے آندے نے صادق پایا امین پایا صداقت یا محمد صلی اللہ علیہ وسلم سچا پایا صادق پایا امین منیا تے میرے آقا فرماندے نے اپنی زبان وچ ایک گل کہہ دیو کی گل کہنی ہے فرمایا قولو لا الہ الا اللہ تفلحوا نبی پاک فرماند نے اپنی زبان جو کہہ دیو لا الہ الا اللہ اپنی زبان جو کہہ دیو ہے ذات واحد عبادت کے لائق زبان و دل کی شہادت کے لائق نبی پاک فرماند نے اپنی زبان جو ایک گل کہہ دیو اے نا مکے والیاں میرے پیغمبر علی سلام نو صادق تے امین کہنا
کھڑیاں والے او کھڑیاں والے او نبی پاک علیہ الصلوۃ والسلام کول اپنیاں مانتا رکھ کے جان والے اے مکے دے کافراں دے محمد صلی اللہ علیہ وسلم او خو صادق تے امین کہن والے اج میرے پیغمبر دی جان دے دشمن بن گئے نبی پاک علیہ السلام نے حق بیان کر دیتا اور میرے پیغمبر دے آ جان تو پہلے کئی پوج دے پیسن حجرانو کئی حجرانو کئی شجرانو کئی پوج دے پیسن حجرانو کئی حجرانو کئی شجرانو اینا در در دے پجاریاں نو سونا ایک در تے جکان آیا میرے پیغمبر علیہ السلام نے ایک رب دا پیغام دیتا ہے اور میرے پیغمبر علیہ السلام دی جان دے دشمن بن گئے کڑیاں والے ہو حق بات میرے پیغمبر نے نہ سامنے رکھی ہے سچ بات میرے پیغمبر نے نہ دے سامنے رکھ دیتی ہے نہ میرے پیغمبر علیہ السلام نے اے نہ کتے شیب ابی طالب وچ بند کر دیتا تے میرے پیغمبر فرماندے نے اللہ میرے پیغمبر علیہ السلام نو اینا نہیں منیا نبی پاک علیہ السلام نو آن کے آمد نے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ میرے پیغمبر دا چاچا بولیا ہم دا تیرا ہاتھ ٹوٹ جائے آسمان تو آواز ہم دیئے اللہ فرماندے نے سونیا اللہ فرماندے نے پریشان ہون دیاں ضرورتاں کوئی نہیں تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہم میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب اے میرے محبوبا جڑا تینوں آندا تیرا ہاتھ ٹوٹ جائے جڑا تینوں آندا تیرا ہاتھ ٹوٹ جائے ان دے دوویں ہاتھ ٹوٹ جان اللہ فرماندے نے میرے محبوب جی پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا اے نا جناب جی میرے پیغمبر علیہ السلام دی جان دے انج دے دشمن بن گئے ایدروں میرے پیغمبر علیہ السلام دا بیٹا فوت ہو گیا اے نا دانے تے میں نے دیتے اللہ فرماندے نے سونیا پریشان نہیں ہونا اللہ فرماندے نے وارفانا اللہ کا ذکر رکھ تیرا میں شان بلند کر دیاں گا میرے سونیا پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا میرے محبوب جی جتھے میرا نہ ہوئے گا اتھے تواڈا نہ مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر جتھے میرا نہ ہوئے گا اتھے تواڈا نہ ہوئے گا پریشان ہون دیاں ضرورتاں کوئی نہیں غم زدہ ہون دیاں ضرورتاں کوئی نہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جناب پریشان ہوئے اللہ اندر سونیا پریشان نہیں ہونا انا آتینا کل کو سر فصل ربی کا ونہار انا شانیا کا ابتر میرے محبوب جی پریشان نہیں ہونا جتھے میرا نہ ہوئے گا اوتھے تواڈا نہ ہوئے گا جتھے میرا نہ ہوئے گا اوتھے تواڈا نہ ہوئے گا میں قربان جاما میرے پیغمبر دا نام اللہ اندر جتھے میرا نہ ہوئے گا سونیا اوتھے تیرا نہ ہوئے گا میں قربان جاما شان وکھرا آمینہ دے لال دا بشان وکھرایا آمینہ دے لال دا بشان وکھرایا آمینہ دے لال دا ہونا کوئی نہیں ہونا کوئی نہیں سونا کوئی نہیں تیرے نال دا بشان وکھرایا مینہ دے لال دا جگ تے پیدا ہویا سونا حسین نبی جگ تے آیا سونا یتیم نبی اینج تے نہیں یارو اینج تے نہیں یارو رب کسے نو پال دا بشان وکھرایا مینہ دے لال دا
آنا کوئی نہیں سونا کوئی نہیں تیرے نال دا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اللہ سانو سچا نبی پاک علیہ السلام دے نال پیار کرن دی محبت کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو سچا نبی پاک دا حبدار بنائے اللہ جو کچھ میں بیان کیتا ہے پہلے مینو پھر تانوں اس تے صحیح معنی اندر اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔